تو میرا خیال ہے فی الحال جلدے ہیں اور دیکھتے ہیں اساں دا سیگمنٹ دا ٹائم ہو گیا ہے ایک کتاب ہزارے دی دیکھتے ہیں کہ شاعر کون ہے ناج اور ماجد صاحب اساں کو اج کس نال متعارف کروا رہے ہیں جی ایک کتاب بالکل جی تے اسی بھی جلنے ہیں جی سٹوڈیو وچ اساں نال ملاقات ہو سی پیکج تو بعد سیگمنٹ ایک کتاب ہزارے دی تے میں تساں دا میزبان ہاں سید ماجد شاہ اور میں نوشین اور سیف الرحمان صاحب دا شکریہ ادا کرنا کہ انہاں نے ٹائم دتا تے اج اسی جڑی کتاب میں تساں واسطے کن کے آیا اس دا عنوان ہے ٹہل سہوا تے اے لکھی دی اے کرنل ریٹائرڈ فضل اکبر کمال صاحب اللہ انہاں جنتاں جا دے وے ان کو ادب وچ یہ کتاب بہت ہی زیادہ اہمیتی حامل ہے اور خصوصاً ہندکو دا جڑا منصرے دا لہجہ ہے اس دے نمائندہ شاعرن فضل اکبر کمال صاحب اور اس کتاب تے بہت سارے مضمون بھی لکھے دن بڑے جید ہندکو دے لکھنے والے ہیں انہاں تے بے شمار چیزاں لکھی دیاں لیکن اس کتاب دیا جڑی اہمیت ہے ایک دو خصوصیات اور خوبیاں جڑیاں اس دیاں وہ میں تساں دساں ضروری سمجھنا ایک تے اے کہ اس وچ غزل بھی موجود ہے اور نظماں دیاں بہت ساریاں اصناف موجود ہیں اور نظماں دیاں اصناف جڑیاں وہ جتنا زیادہ انہاں جنہاں تباہ آزمائی کیتی ہے انہاں وچ انتہائی معیاری چیزاں سامنے آئیاں اور اپنے معیار دے اعتبار نال بھی یہ کتاب بہت وڈی ہے دوئی خوبی اس کتاب دی اے وے کہ اس وچ ہندکو الفاظ دا بہت وڈا ذخیرہ موجود ہے اور اگر جس طرح میں پہلے بھی گل کرنا کہ جس ویلے بھی ہندکو دیاں سائنٹیفک بنیاداں تے لغات بنائیاں جلسن تے اس وچ فضل اکبر کمال صاحب دی ٹہل سہوا دا بہت وڈا حصہ ہو سی اور اس کتاب دی ایک اور خوبی اے وی ہے کہ اس جڑے الفاظ برتے گئے ہیں اور جس قدر الفاظ استعمال کیتے گئے ہیں یہ جس طرح میں تسا انتخاب سنا سا تو تسا اس کا بھی اندازہ ہو سی تو ہوں میں آنا انتخاب والے پاسے تو پہلے انہاں سن سول مائیے دے عنوان نال کچھ چیزاں لکھی دیاں یہ ہندکو دی بڑی خوبصورت چیز ہے یعنی مائیے لیکن یہ سوا اے واری وارن ایک ہی دوئے واریاں دیتیاں گیاں ایک مائیا کڑیاں پڑھ دیاں پھر نڈے انہاں دے مقابلے چ مائیا پڑھ دیں اس وچوں میں کچھ چیزاں تساں اگے پیش کرنا کہ پہلے کڑیاں دا مائیا کڑیاں آتیاں کے یاری ننڈیاں دی شوقاں دے موسماں سن مت ماری منڈیاں ننڈیاں دی پھر نڈے جواب دیندے پھل گوبھی دا سکدا نہیں کڑیاں دے چھیڑے دا کوئی جھگڑا مکتا نہیں پھر کڑیاں آتیاں کہ تصویر ننڈیاں دی اتھا ہر باغ جیاں جاگیر ننڈیاں دی پھر ننڈے جواب دیندن بڑا دبدبا کڑیاں دا چکر زلیخاں والا سارا فلسفہ کڑیاں دا پھر کڑیاں آتیاں کہ رتی اکھیاں دے رتی اکھیاں دے پٹھ پک دے پکھے تریائے رہ کے ننڈے روزے بھی نہیں رکھتے تے ننڈے اخیر جواب دیندن کہ سکی بوتیاں لمکیاں دیا سکی بوتیاں لمکی دیا روزے کدو مکسن دیکھاں کڑیاں چمکی دیا اسی طرح دینا دی ایک بڑی خوبصورت نظم ہے جیسے تسی الفاظ دا استعمال تسی دیکھ سو تے تسا اندازہ ہو سی کہ کتنے زیادہ ہندکو دے الفاظ انہاں استعمال کیتے دین اے نظم انہاں دی اے کہ داندا اگے چڑھے دا تیاں تھوڑے تھڑے دا تیاں سکے سڑے دا تیاں مارے کڑے دا تیاں ٹٹھے چڑھے دا جھوٹا بچ میں بڑے دا داندا اگے چڑھے دا
ਨਾ ਮੈਂ ਤਬਲ ਹਮਲੇ ਦਾ, ਨਾ ਮੈਂ ਡਮਸਾ ਯਮਲੇ ਦਾ, ਨਾ ਮੈਂ ਤੁਰਮ ਸ਼ਮਲੇ ਦਾ, ਨਾ ਮੈਂ ਫੁੱਲਾਂ ਗਮਲੇ ਦਾ, ਨਾ ਕੰਡਾ ਕਰਵੜੇ ਦਾ, ਦਾਂਦਾ ਅੱਗੇ ਚੜ੍ਹੇ ਦਾ। ਨਾ ਹੜਾਂ ਦੀ ਚਾਂਗਾ ਮੈਂ, ਨਾ ਪੋਹਾ ਦੀ ਖੰਘਾਂ ਮੈਂ, ਨਾ ਦੰਦੀ ਨਾ ਗੜਾਂਗਾ ਮੈਂ, ਨਾ ਚੁੱਕਾ ਨਾ ਡਾਂਗਾ ਮੈਂ, ਨਾ ਅਨਕੜ ਨਾ ਘੜੇ ਦਾ, ਦਾਂਦਾ ਅੱਗੇ ਚੜ੍ਹੇ ਦਾ। ਜਲਸੇ ਘਰ ਕਰਾਲੇ ਮੈਂ, ਲੋਟੇ ਮੈਂਬਰ ਬੜਾਲੇ ਮੈਂ, ਆਪ ਅਠੂਏ ਪਾਲੇ ਮੈਂ, ਆਪਣੇ ਹੱਥ ਡੰਗਾਲੇ ਮੈਂ, ਖਾਦੇ ਡੰਗੇ ਲੜੇ ਦਾ, ਦਾਂਦਾ ਅੱਗੇ ਚੜ੍ਹੇ ਦਾ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਕਿਤਾਬ ਦਾ ਇੰਤਖਾਬ ਔਰ ਤਾਰਫ ਤੁਸਾਂ ਅੱਗੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਗਿਆ। ਟਹਿਲ ਸੇਵਾ ਫਜ਼ਲੇ ਅਕਬਰ ਕਮਾਲ ਸਾਹਿਬ ਦੀ ਕਿਤਾਬ ਹੈ, ਜਿਸ ਦਾ ਤੁਸਾਂ ਅੱਗੇ ਤਾਰਫ ਅਤੇ ਇੰਤਖਾਬ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਗਿਆ। ਉਮੀਦ ਕਰਨਾ ਕਿ ਤੁਸੀਂ ਸਭ ਪਸੰਦ ਕਰਸੋ। ਤੁਸਾਂ ਸਭ ਦਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ।